ساجد صاحب، دوہڑا سن کے۔ اچھا۔ جیویں دل ای کر، تیری مرضی اے، تیرے نال لڑائی نہیں کرنی۔ اچھا۔ گلاں پٹھیاں سدھیاں تائیں کردا ایں، دکھی رہیا جھکائی نہیں کرنی۔ بندے نکھڑ کے جگ تے جی لیندن، آ میں جگ ہنسائی نہیں کرنی۔ میرے دل دا ہکو ہک فیصلہ اے، تیرے نال رسائی نہیں کرنی۔ انج نہ کر او، اندازہ کر میرے ترلیاں دا، تیری اجے تائیں کاوڑ موئی نہیں۔ اچھا۔ توں سجن بغیر جو نبھدی نہیں، میتھوں ہور تے غلطی ہوئی نہیں۔ تے تینوں ہک دن یاد ضرور آوساں، بندہ مخلص جدن لدھوئی نہیں۔ توں ساجد ساجد کرنا اے، تینوں ساجد دسنا ہی کوئی نہیں۔ کیا بات۔ تینوں ساجد دسنا ہی کوئی نہیں۔ تیری اپنی سوچ اے، تینوں کے آکھاں؟ توں اپنا دل سمجھا لے۔ میری طرفوں عام اجازت ای، نویں بے شک سنگت بنا لے۔ تے میرے ساڑ توں میریاں دشمناں نوں توں اپنے کول بہا لے۔ تیرا ناں نہ لیساں زندگی بھر، دکھی ریاض توں ایہہ لکھوا لے۔ ادھیر نہ جا، ادھیر نہیں لگدے ویندے۔ بس دل تروڑ کے توں بندے سٹ چھڈیا اے، دوجی تھاویں لاؤنا ہی کوئی نہیں۔ کوئی نہ۔ تیری جا بس تیری جا رہسی، کوئی ہور بہاؤنا ہی کوئی نہیں۔ کوئی نہ۔ تے میرا دل میرے وس اچ نہیں رہندا۔ اچھا۔ اینوں میں سمجھاؤنا ہی کوئی نہیں۔ اگے ساجد ترلے سہہ کیتے نیں، ہن آن مناؤنا ہی کوئی نہیں۔ میں کدوں تینوں آکھیا اے آن منا؟ ساجد سن کے، میں کدوں تینوں آکھیا اے آن منا؟ میں اپنی چال اچ ٹھیک ہاں۔ توں سکھ دیاں چادراں تان کے سوں، میں یار زوال اچ ٹھیک ہاں۔ میری جتھوں تائیں سوچ اے رب جاندا اے۔ او دکھی ریاض خیال اچ ٹھیک ہاں۔ اچھا۔ توں اپنے فیصلے آپ مکا، میں اپنے حال اچ ٹھیک ہاں۔ میرا توں بندہ بے شک ذکر نہ کر، میرا ذکر ضروری کوئی نہیں۔ میرا توں بندہ بے شک ذکر نہ کر، میرا ذکر ضروری کوئی نہیں۔ تیرے نال زبان جو توڑ دی اے، میرے وچ مغروری کوئی نہیں۔ اچھا۔ تے میں کیتے قول ترٹدا نہیں، نہیں تے مینوں مجبوری کوئی نہیں۔ جدے ساجد نویاں لائی وتدا ایں، اوہناں کٹی ہوئی چوری کوئی نہیں۔ کوئی نہیں۔ نویں سجن بنا کے کے کرنن؟ نویں سجن بنا کے کے کرنن؟ او جداں اندر سواد ہی کوئی نہیں۔ اچھا۔ میرے دل دا ہسدا وسدا ویہڑا رہیا جدن آباد ہی کوئی نہیں۔ کیا بات ہے۔ تے ڈاڈھا عالم ہے پریشانیاں دا، اکا ذہن آزاد ہی کوئی نہیں۔ جیویں لگدیاں کر دکھی ریاض نوں چھڈیا ہے، ہویا انج برباد ہی کوئی نہیں۔ واہ جی۔ واہ جی واہ، واہ جی واہ، بہت اعلیٰ جناب۔ اس توں بعد جیہڑا وی مقابلہ ہویا، انشاءاللہ اس توں اگوں لازماً چلاں گے۔ تے بھائی ہوراں the channel like subscribe ضرور کرنا ہے۔ انشاءاللہ نویاں ویڈیو لازماً اس توں اگے ہوسن گیاں، مقابلہ لازماً ہوسی اس توں اگے۔ لازماً شیئر وی کرنا، لائک we کرنا۔